الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. چلدے ہیں کرو تے کرو لوگ جڑے اللہ کو ڈرتے ہون گے جنت دی طرف کرو تے کرو جان گے. تے چلدے ہیں دروازے تے پہنچ جان گے تے دروازے انہاں واسطے کھول دیتے جان گے تے ملائکہ انہاں نوں کہن گے تواڈے تے اللہ دیاں سلامتیاں ون جڑی تسی پاکیزہ زندگی گزاریے. اس جنت چوں داخل ہو جاؤ تے ہمیشہ نہیں داخل ہو جاؤ. ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیوں میں تواڈے سامنے قرآن پاک دے وچوں ایک آیت مبارکہ پڑھی ہے
اللہ مالک کے دعا دیں اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں اللہ پاک سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ساتھیوں تمہیں پتہ ہے رمضان ساڑھے کول آیا اور بڑی تیزی دے نال گزر کے چلا گیا۔ آج الوداعی خطبہ جمعہ ہے، ہو سکتا ہے زندگی دے وچ پھر اللہ نصیب کرن یا نہ کرن، پر دعا کرو اللہ دوبارہ ساری زندگی چو رمضان دیا رونقاں نصیب فرما دیں۔ ساتھیوں یہ مہینہ آیا اور بڑی تیزی نال گزر گیا۔ کل دا روزہ پرسوں پتہ نہیں روزہ ہونا ہے کہ نہیں ہونا۔ اللہ اکبر، اللہ اساں پورے مہینے روزے رکھے نے، عبادتاں کیتیاں نے، صدقے خیرات کیتے نے۔ کوئی مزدور مزدوری کرے نا، شام نو اوندا مالک نو مزدوری دیندا ہے، یا ملازم ملازمت کرے شام نو اوندا مالک انہوں ملازمت دیندا ہے۔ اساں پورے مہینے روزے رکھے نے اور انشاءاللہ اللہ سانو بھی اندہ صلہ دین گے، انشاءاللہ اندہ بدلہ دین گے۔ اندہ بدلہ کیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار فرماتے ہیں من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ آپ فرماتے ہیں جڑے بندے نے رمضان تے روزے رکھے ایمان دی نیت دے نال اللہ پاک کو ڈردے ہویا سواب دی نیت دے نال انہیں اللہ دے سامنے روزے رکھے، آپ فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ۔ ان دے روزے رکھن دی وجہ کر کے اللہ پاک زندگی دے گناہ ہی معاف کر دیندے نے۔ اے بندہ جنت دا حقدار بن جاندا ہے۔ اے جنت دا حقدار بنیا بیٹھا ہے۔ کیڑی جنت؟ اللہ پاک فرماندے نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ پاک فرماندے نے اور جلدی کرو جلدی کرو، اللہ سونے کندے والے جلدی کریے۔ اللہ پاک فرماندے نے اس جنت دی طرف جلدی کرو نا جن دی چوڑائی 7 زمیناں تے 7 آسمان نجنی ہے، جن دی چوڑائی 7 زمیناں ملا دیتیاں جان، 7 آسمان ملا دیتے جان۔ اللہ دا قرآن کہندا او جنت 7 زمیناں تے 7 آسمان جنی چوڑی ہے، ان دی لمبائی دا کسے نو پتہ نہیں۔ چوڑی اینی جنہیں 7 زمیناں نے، جنہیں 7 آسمان نے۔ اللہ پاک دا قرآن کہندا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ اے میرے نبی دے منن والےو جلدی کرو جلدی کرو، اس جنت والے جلدی کرو نا۔ اللہ اکبر، اللہ آنند دوستا اج تینوں جنت دے بارے دسانا۔ اللہ پاک دا قرآن اعلان کردا ہے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ این کر کے لوگاں دے حساب کتاب ہو جان گے اور جنتی جنت نو جا رہے ہون گے۔ ایک ایڑیاں جماعتاں نے، انبیاء دی جماعت جا رہی ہے، ایک انہاں دی جماعت جا رہی ہے، نبیاں دی جماعت جا رہی ہے، رسولاں دی جماعت جا رہی ہے، صحابہ دی جماعت جا رہی ہے، صدیقاں دی جماعت جا رہی ہے، اللہ دے نیک بندیاں دی جماعت جا رہی ہے، اولیاء اللہ دی جماعت جا رہی ہے۔ چل دیاں
اے جنت دے دروازے تے پہنچ جان گے، جنت دے دروازے تے جا کے کھڑے ہو جان گے، پر کسے دی جرت نہیں جنت دا دروازہ کھٹکا دے۔ اج جنت دا دروازہ کون کھٹکائے گا؟ اج جنت کون کھلوائے گا؟ اور جنت کھلوا سکتا ہے آمینہ دا لال محمد ہی کھلوا سکتے ہیں، آپ تو علاوہ کوئی جنتا نہیں کھلوا سکتا۔ آپ فرماتے ہیں میں سب تو پہلے جا کے جنت دا دروازہ کھٹکھٹاواں گا۔ آپ انج کر کے جنت دا دروازہ کھٹکھٹان گے، جنت دا دروان، جنت دا جڑا دربان ہے رضوان پوچھے گا من دقل باب، اور جنت دا دروازہ کنے کھٹکھٹایا؟ آپ فرمان گے آنا محمد، میں محمد، میں محمد، میں آمنہ دا جایا، اور میں محمد، میں محمد، میں آمنہ دا جایا، جلدی کھولو جنت دا دروازہ میں امت نال لے آیا۔ آپ فرماندے نے میں جنت دا دروازہ کھلواواں گا، میرے نبی جنت چوں جا رہے ہون گے، میرے نبی دے نال ابو بکر بھی ہون گے، عمر فاروق بھی ہون گے۔ یار تھوڑی جی اندر آگے نا آواز سیٹ کر دو، آواز بڑی پاٹ دی پی، پتہ نہیں اجے سیٹ بدلیا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے ایک دن مسجد نبی جو تشریف فرمانے آپ آئے نا، ایک سائر تھے ابو بکر نے، ایک سائر تھے عمر فاروق نے، اللہ دے پاک پیغمبر این کر کے مسجد نبی چوں آ گئے نا، صحابہ نے بھی کیا، صحابہ مسکران لگ پہ، آپ فرماندے نے مسکران دے کیوں جے؟ صحابہ کہندے نے سونے جوڑی بڑی پابدی پی، آپ فرماندے نے تسی ہاتھ دے پہ جے، اور جویں میں تے عمر، جویں میں تے صدیق تے عمر ایویں سی دنیا تے کٹھے، ایویں سی جنت چوں بھی کٹھے ہی ہوواں گے۔ آپ علیہ السلام نے صحابہ دے نال جا رہے نے، اللہ اکبر اللہ، آپ علیہ السلام دے صحابہ بھی نال نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام، اللہ دے پاک پیغمبر علیہ السلام این کر کے نا مسجد نبی جو داخل ہوئے، سرکار فرماتے نے یار سنو ہی بند کر دیتا ہے، مردی ہے تیری یار۔ اللہ دے پاک پیغمبر نے حضرت ابو بکر صدیق دے نال مسجد چوں داخل ہوئے، حضرت عمر فاروق دے نال مسجد چوں داخل ہوئے، ایک منے صدیق نے، ایک منے عمر فاروق نے، صحابہ کہندے نے سونے جوڑی بڑی پھاپتی پیے، آپ فرماندے نے جویں دنیا تے اسی مسجد نبی چوں داخل ہوئے ہاں، ایویں جدوں جنت ایک سائڈ تے صدیق ہوئے گا، ایک سائڈ تے عمر فاروق ہوئے گا، اللہ اکبر اللہ، اور کچھ خوش نصیب ہون گے جنہ واسطے اللہ دی جنت دے اٹھی دروازے کھل جان گے۔ اللہ دے پاک پیغمبر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے نبی بیٹھے ہوئے نے، آپ فرماندے نے جگاں دے پیر فرماندے نے آپ نے جنت دے دروازیاں دے ذکر کیتا نا، اور جنت 8 دروازے نے، ایک باب الصلاۃ ہے نا، اندے وچوں نمازی لوگ گزرن گے، ایک باب صدقہ ہے نا، اندے وچوں صدقہ خیرات کرنے والے گزرن گے، آپ فرماندے نے ایک باب الجہاد، اندے وچوں جناب جڑے اللہ دے راہ چوں جہاد کردے رہنے اے لوگ گزرن گے، آپ فرماندے نے ایک باب الریان، اندے وچوں روزے دار گزرن گے، نبی پاک فرماندے نے ایک باب الایمن، اندے جو لوگ گزرن گے جنہاں نو اللہ نے بغیر حساب تو جنتاں عطا فرما دینیاں نے، بغیر حساب تو نا جنتاں لب جانیاں نے۔ دعا کرو اللہ سانو بھی شامل فرما لے۔ اللہ اکبر اللہ۔ آپ علیہ الصلوۃ والسلام نے انہاں دے سامنے جنت دے دروازیاں دا تذکرہ کیتا، اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت صدیق کول بیٹھے نے، آپ فرماندے نے آپ نے جب جنت دے دروازیاں دا تذکرہ کیتا نا، حضرت صدیق بول پے سونیا کوئی ایگو جا بھی بندہ ہوئے گا نا، ایگو جا بھی بندہ ہوئے گا جن دے واسطے جنت دے 8 دروازے کھلن گے۔ آپ فرماندے نے نام ارجو ان تکون منکم، اور صدیق سن لے تو سوال کیتا ہے ایگو جا بندہ کیڑا ہوئے گا نا جن دے
واسطے جنت دے 8 دروازے کھلن گے. آپ فرماندے نے صدیق مینوں لگدا ہے تو انہاں لوکاں دے وچوں ہے جنہاں واسطے جنت دے 8 دروازے کھل جان گے. اللہ سانوں بھی انہاں چ شامل فرما. تھوڑی آواز کھول دیں. میں تو دور کرنا تو بولتا ہی نہیں تھا, ہچتا ہی نہیں تھا. چنگا اج میک لایا جی. پھر نبی پاک فرماتے نے او بندہ جڑا کرو چنگی طرح وضو کر کے آندا ہے تے نال کلمہ شہادت پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمد رسول اللہ. آپ فرماندے نے جیڑا بندہ وضو تو بعد ایک کلمہ پڑھدا ہے اللہ ایندے بھی جنت دے 8 دروازے کھول دیں گے. اور نبی پاک فرماندے نے او عورت المرأۃ اذا صلت خمسا, میری ماواں پہنا بھی دھیان نال سن. آپ فرماندے نے المرأۃ اذا صلت خمسا واتات شاکرا واتات بالا وصامت شاکرا وحفظت فرجا. آپ فرماندے نے جڑی عورت 4 کام کر دیے اپنے رمضان تے روزے رکھ دیے 5 نمازاں پڑھتی ہے اپنے خاوند دی فرما برداری کرتی ہے اپنے وجود دی حفاظتاں کرتی ہے. آپ فرماتے ہیں کل قیامت نو اندے واسطے جنت دے 8 دروازے کھل جان گے. کل قیامت نو نا 8 دروازے کھول دیتے جان گے. اور ایک وہ بندہ جن دے 3 بیٹے فوت ہو گئے, جن دے 3 بچے فوت ہو گئے, انہیں صبر کیتا, اندے واسطے بھی نا آواز لگ جائے گی اور تیرے لیے 8 دروازے کھول دیتے نے جن دے جو دل کر دے آگے داخل ہو جا. دعا کرو اللہ ساڑھے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دے گے. اللہ اکبر. اللہ ساتھیوں اے جنت جڑی اللہ پاک نے اپنے بندیاں واسطے تیار کی تھی. اللہ اکبر. اللہ تے جنت تے جہنم دے درمیان اللہ پاک نے ایک جگہ عراف نامی تیار کر دیتی ہے. عراف نامی جگہ اے اونا لوگاں واسطے ہم جنہ دیاں نیکیاں جنہ دے گناہ برابر ہون گے, نیکیاں بھی ہونیاں گناہ بھی ہونے, یا او لوگ جڑے والدین دی اجازت تو بغیر جہاد سے چلے گئے, یا او لوگ جڑے والدین دی اجازت تو بغیر حج کرن چلے گئے یا علم سیکھن چلے گئے, اللہ پاک نے انہاں نوں جنت نہیں دینی. اللہ پاک فرمان گے اوے تہاڈا کم تاں بڑا چنگا پر ماپیاں دی اجازت تو بغیر چلے گا جے میں تانوں جنت نہیں دینی, میں تہاڈے واسطے عراف نامی جگہ تیار کر دیتی ہے. ایندا جڑا ماحول ہوئے گا نا یہ زمین ورگا ہوئے گا, نہ ایتھے جناب جہنم دے عذاب ہون گے نہ جنت دیاں سہولتاں ہون گیاں. اور ساتھیاں جے جنت لینی ہوں ماپیاں دا فرما بردار بن جا. جڑا دنیا تے ماپیاں دا فرما بردار ہے اللہ جنت دے داخلے نصیب فرماتے ہیں. تے غور کرے آجے غور, آج میں تواڈے سامنے جنت دے درجات بیان کرنے نے. اللہ پاک نے جنت دے جویں 8 دروازے بنائے نے ایویں اللہ پاک نے جنت دے 8 درجات بنا دیتے ہیں, اور ایک درجے تو دوسرے درجے تک اللہ نے 100 سال دا فاصلہ بنا دیتا ہے. آؤ تو دساں کیڑا کیڑا درجہ ہے, آ غور کریا جی. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار دا جڑا دین دستا ہے جنت دا پہلا درجہ اندا نام دار الخلد. اللہ پاک نے اینو خالص چاندی دا بنا دیتا ہے, ایندے چوں عام لوگ جنت چوں جان گے, عام لوگ ایندے چوں داخل ہون گے. دوسرا درجہ اللہ پاک نے دار السلام بنا دیتا ہے, ایندے اندر او فقیر لوگ داخل ہون گے جڑے اللہ دے سامنے اپنی فقیری تے صبر کردے رہن, اپنی فقیری تے اللہ پاک دے شکریہ ادا کردے رہن. دوسرا درجہ دار المقام ہے, اے او جنت جڑی اللہ پاک نے امیر لوگاں واسطے تیار کیتی ہے جڑے اللہ دا شکریہ ادا کردے نے, جڑے نیک لوگ نے امیر
امیر نیک لوگ اللہ پاک نے انہاں واسطے دارالمقام تیار کر دیتا ہے. اے سرخ یاقوت دی جنت. اگلی کیڑی جنت؟ جنت عدن. نام اے او جنت جڑی اللہ پاک نے اپنے بندیاں واسطے تیار کیتی ہے. جڑے نیک لوگ نے، آپت تے زاہد لوگ نے، غازی تے سخی لوگ نے، اللہ پاک نے انہاں واسطے جنت عدن تیار کر دیتی ہے. اگلی جنت دا نام دار القرار ہے. اے کیڑی جنت ہے؟ جڑی اللہ پاک نے خالص موتیاں دی بنا دیتی ہے. اے حافظاں واسطے، اے قاریاں واسطے اللہ پاک نے دار القرار تیار کر دیتی ہے. اے دار القرار تیار ہو گئی. اللہ اکبر اللہ. اگلی کیڑی جنت ہے؟ چھواں درجہ جنت دا جن دا نام ہے جنت النعیم. اے او جنت جڑی اللہ پاک نے شہیداں واسطے تیار کیتی ہے. اللہ پاک نے بانگیاں واسطے تیار کیتی ہے. اگلی کیڑی جنت جن جنت الماوا کیا جاندا ہے. اے جنت اللہ پاک نے او جڑے لوگ اللہ دے راہ چوں خون پیش کر دیندے نے، اپنی جان کٹا دیندے نے، اپنی جان اپنی زندگی قربان کر دیندے نے، اللہ دے اولیاء بندے شہیداں تے اولیاء واسطے اللہ پاک نے جنت الماوا تیار کر دیتی ہے. اگلی کیڑی جنت؟ جنت الفردوس. اللہ پاک نے اے اپنے نبیاں تے رسولاں واسطے تیار کر دیتی ہے. اور نبی پاک دے صحابہ بھی ہون گے تے انشاءاللہ اسی بھی ہوتے ہوں گے. نبی پاک نے فرمایا جدو سوال کرو نا جنت دا، آپ فرماتے ہیں جنت الفردوس دا سوال کرو. اللہ اکبر اللہ. اے سب تو بڑی جنت ہے. اور اینا جنتاں دے اتے اللہ پاک دا عرش. اللہ اکبر اللہ. اے نا انج درجہ با درجہ نے جی میں تسی سیڑھیاں جڑو، ایک سیڑھی تو اگلے اتے دوسری سیڑھی، یعنی ایک دوسرے دے اتے نہیں. اے نا ایک ایتھے ہم، دوسری اوتھے ہم، تیسری اوتھے ہم، یعنی کہ جی میں سیڑھیاں ہوندیاں نے نا ایویں اللہ پاک نے اے جنت دے 8 درجے بنا دیتے نے. اللہ اکبر اللہ. نبی پاک بھی جنت الفردوس جو ہون گے سب تو اعلیٰ مقام ہوئے گا. دعا کرو اللہ نبی پاک دا گوان نصیب فرما دے. سرکار علیہ السلام نے فرمایا نا آپ نے کچھ کام دسے نے جنہ دے کرن دی وجہ کر کے اللہ پاک اپنے بندیاں نو نبی پاک دا گوانڈ نصیب فرما دین گے. آؤ تو انہوں دسام اے کیڑے کیڑے کام نے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بعد خوش نصیب ہون گے جنہاں نو سرکار دا ساتھ مل جائے گا، نبی پاک دا گوانڈ مل جائے گا. اینا جو ایک بندہ ہوئے جڑا یتیم دی پرورش کردا، یتیم دی کفالت کردا. آپ فرماتے ہیں میں تے یتیم دی پرورش کرنے والا جنت چوں انج کٹھے ہوواں گے جویں دو انگلیاں کٹھیاں ہوندیاں نے. ایک بندہ ہوئے جنوں اللہ نے بیٹیاں دتیاں نے، انہاں دی سونی تربیت کر کے، انہاں دا حق انہاں تے جناب اچھی تربیت کر کے انہاں دی شادی کر دیندا، انہاں دا حق ادا کر دیندا. آپ فرماتے ہیں اللہ پاک انہوں نے جنت چوں میرا ساتھ نصیب کر دین گے. تیسرا بندہ ہوئے جڑا نفلی نمازاں بہتیاں پڑھتا ہے، نفلی نمازاں پڑھنے والا بندہ، اللہ کو اکبر اللہ، بہتیاں نفلی نمازاں پڑھنے والا بندہ اللہ انہوں نے جنت چوں میرے محمد دا ساتھ نصیب کر دین گے. جانتے ہو نا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار دا ایک صحابی ہے حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ. اے 24 گھنٹے نا میرے مصطفیٰ کول بیٹھا رہندا. آپ فرماندے نے ربی شادی کیوں نہیں کرواندے؟ ربی کہندے نے سونیا شادی کرواواں گا، بیوی بچیاں جو بھاگ جاواں گا. آپ فرماتے ہیں شادی نہیں کروانا. یہ کہندا سونیا میرا دل کردا میں 24 گھنٹے تانوں ویکھدا رہاں. آپ ایک دن بڑا خوش ہوئے. آپ فرماتے ہیں سلمہ شیطان سلمہ شیطان اور ربی منگ لے جو منگنا ہی میں تینوں رب کو لے کے دے دیاں گا. اوے منگ لے جو منگنا ہی رب کو لے کے دے دیاں گا. حضرت ربی سوچن لگ پے نبی پاک کو کی منگم جے سرکار کو لا
اولاد منگا میرے نبی دا 18 مہینیاں دا ابراہیم گود خالی کر کے چلا گیا یہ سرکار کو رزق منگانا آپ علیہ السلام دے چلیاں چوں 40 دن اگنی بالدی منگا تے کی منگانا حضرت ربی بول پینا اسالو کا مرافقہ کا فی الجنہ محبوبہ جے رب کو لے کے دینا جے جنت جو اپنا گوانڈ لے کے دے دیا جے آپ فرماندے نے ربی بڑی وڈی پانڈ نو ہاتھ پا لیتائی بڑی وڈی گل نو ہاتھ پا لیتائی آپ فرماندے نے ربی فانی علی نفسی کا بھی کثرت السجود اے ربی بہتے سجدے تو کریا کر میں رب کو تینوں جنت چوں اپنا گوانڈ لے دیواں گا گوانڈ لینا ہے نا پھر دعا کرو اللہ نفل پڑھن دی توفیق عطا فرمائے تے کئی تاں ویلے نا ایسا ماہ مبارک چوں بھی مسیتے نہیں گا ہاں ماہ مبارک جڑا جا رہا بڑی تیزی نال اللہ اکبر اللہ پھر پتہ نہیں قسمت چوں نصیب ہونا ہے کہ نہیں ہونا تے بابا جی پڑھیا کرتے سن اے لگا جاندا اے رب دا پرونا جی اے لگا جاندا اے رب دا پرونا جی اے پھر قسمت نال نے آنا جی اے کی زندگیاں انسان دیاں اے بابا رون کا ماہ رمضان دیاں اے ساتھی آجا اپنے اللہ نال تعلق جوڑ لے رمضان تا تیرے واسطے ایک ٹرین گاہ بن کے آگئے رمضان تا تیرے واسطے ایک کورس بن کے آگئے کورس تو کر لے اللہ تینوں جنت دے داخلے نصیب فرما دیں گے جنت لینی نا اللہ ساری قسمت چو فرما دے جب بندے نے جنت چو جانا ہے نا اللہ پاک نے اپنے بندے نو آپ تیار کرنا ایتھے کسے دی شادی ہوئے نا ایندے یار بیلی اینو پارلر سے لے جا کے تیار کر دیں اللہ پاک فرماتے ہیں اے میرے بندے ایتھے دنیا تے تیرے پہلی تیار کرن کر قیامت نو جدوں میں تانوں 72 دا لاڑا بناونا میں رب تینوں آپ تیار کر دے کہ تیار کیوں کرے گا اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں جدوں بندہ جنت ہو جائے گا اللہ پاک انہوں 60 ہاتھ قد عطا فرما دیں گے حضرت آدم علیہ السلام دا قد مل جائے گا 90 فٹ قد 60 ہاتھ قد ہوئے گا نا اس نے یوسف اللہ عطا فرما دیں گے اس نے یوسف مل جائے گا زبان عربی ہوئے گی مٹھی بولی داؤد علیہ السلام دی ہوئے گی اخلاق جگہ دے پیر نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ہوئے گا 33 سال دی جنین جوانی حضرت عیسیٰ علیہ السلام دی ہوئے گی ایک کون جا رہے ہیں 72 دا لاڑا جا رہے ہیں اور ہیرا ایک گل تینوں اور سمجھا دے مانا جدو جنتی نے جنت جو جانا ہے اندے جسم دے ہوتے کوئی وال نہیں ہوئے گا داڑھی بھی نہیں ہوئے گی مچھاں بھی نہیں ہون گیا جسم تے وال بھی نہیں ہون گے صرف سر دے وال ہون گے نا اے 72 دا لاڑا جا رہے ہیں اللہ کو اکبر اللہ چل دے ہم یہ جنت دے دروازے تے پہنچ گیا ہے نا ادنوں قرآن پتہ لگ گیا ہے ساڈا سر دا تاج آ رہا ہے یہ انج کر کے استقبال واسطے کھڑیاں ہوئیاں نے استقبال کرنے واسطے یہ قرآن کھڑیاں ہوئیاں نے اللہ پاک نے ہر بندے نو دنیا دیاں 2 عورتاں جنت چوں دینیاں نے 2 بیویاں دنیا دیاں ہون گیاں اللہ کو اکبر اللہ یہ سارے جہان تو پیاری ہون گیاں نا اللہ پاک نے 70 حوراں عطا کر دینیاں نے اللہ کو اکبر اللہ استقبال ہو رہے نے ایک کیڑیاں حوراں اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے حور مقصورات فی الخیام فبأی آلاء ربکما تکذبان لم یطمثہن انس قبلہم ولا جان اللہ پاک فرماتے ہیں میں ایسیاں حوراں تیار کر دیتیاں نے ایڈیاں سونیاں حوراں تیار کر دیتیاں نے ایک خیمیاں دے اندر نے اے موتیاں ورگیاں اے جناب موتیاں ورگیاں حوراں اللہ کو اکبر اللہ ایڈیاں سونیاں حوراں اللہ دا قرآن کہہ
جاندا ہے جنہاں نوں انہاں دے آمداں تو علاوہ نہ جنہاں نے ویکھیا نہ انساناں نے ویکھیا نہ چویا نہ اللہ دے نبی فرماتے ہیں اور نو اللہ پاک نے ایڈا سونا بنا دیتا ہے اگر اندھیری رات ہوے اور اپنا ہاتھ باہر کر دے تے رات روشن ہو جائے اندھیری رات جو نا اور اپنا ہاتھ باہر کر دے سرکار فرماتے ہیں رات روشن ہو جائے تے نبی پاک فرماتے ہیں اگر خور دا دوپٹہ دنیا سے آ جائے نا ویرا اور کوئی چیز نہیں اندر سر دی اوڑنی دنیا سے آ جائے نا ساری دنیا اس دوپٹے دی خاطر لڑ مرے نا آپ فرماتے ہیں اور اگر کوڑے خو جو تھوک سڑ دے انجی تھوک دی وجہ کر کے اللہ کوڑا کو شاید نالو مٹھا بنا دینا دیکھو نا کڑیاں سونی وطرہ دا لاڑا بھی سونا تے کوڑا بھی سونیا تے بابا جی انجی ترجمہ کرتے ہیں اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے پتہ کی کہتے ہیں اے گردن لمبی نازک پتلی اے گردن لمبی نازک پتلی تے جوں کر گردن موڑاں آواز لطیف بڑی کر کوئل سامن وچ گنگوراں اچا نک عجائب پتلا وچ بڑا سہاوے اے کنگن کڑیاں موتی لڑیاں زیور بانو کاوے اک چراغ اک فراغ جو مغزان نے کجل دی وچ تاری اے بہت سیاگی بہت سفیدی آلہ گسن پیاری اے بادو گول ترادل طائف تے چاندو آنگ صفائی اے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور بام لکائی تے انگلیاں سب زیور پریاں انگلیاں سب زیور پریاں تے کمیں رواں پھڑیاں اے بہت بریک درادل طائف جوں کر چمبے کریاں جے پورا دی ایک لونڈی دنیا تے آوے اے جے پورا دی ایک لونڈی دنیا تے آوے لڑکے مرے تمام لکائی خود حضرت فرماوے تے مولے ناندا دنیا اندر اے مولے ناندا دنیا اندر تے عطات ذکر الہی اے رب نبی نو راضی کریے چوڑ فساد منا کی اللہ پاک نے جڑیاں حوراں تیار کیتیاں نے یہ بھی بڑیاں سونیاں نے اللہ کو اکبر اللہ اے جنتی شہزادہ بھی بڑا سونا ہے اللہ پاک نے جنت دے اندر 4 قسم دے دریا چلا دیتے اپنے بندے واسطے اللہ پاک نے بڑیاں بڑیاں نعمتاں تیار کر دتیاں نے 4 قسم دے دریا چلا دیتے نے اللہ پاک دا قرآن اعلان کردا ہے مثل الجنت اللاتی وعد المتقون منها انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى اللہ دا قرآن کہندا میں اپنے بندے واسطے جنت چوں 4 قسم دے دریا چلا دیتے نے یہ بات کھول دے 4 قسم دے دریا ایک دریا کیڑا ہے شاہد دا دریا یار کھولنا کیا کٹ کرنا نہیں کیا 4 قسم دے دریا اللہ پاک نے چلائے نے ایک دریا ہوئے جڑا پانی دا دریا ہے پانی میں ایگو جڑا صاف تے ستھرا پانی ہے دوسرا دریا ہوئے وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ اللہ پاک نے ایگو دریا چلا دیتا ہے جڑا دودھ دا دریا ہے جن دا ذائقہ کدی تبدیل نہیں ہوئے گا نا دودھ کدی خراب نہیں ہوئے گا اے دودھ دریا چل دے بنے اور دنیا دا دودھ خراب ہو جائے پر جنت دا دودھ خراب نہیں ہوئے گا نا تیسرا
بڑا دریا اللہ پاک نے شرابن طہورا دا چلا دیتا ہے، شرابن طہورا دا بڑی لذتدار شراب ہوئے گی نا۔ پنجواں چوتھا دریا اللہ پاک نے شہد دا چلا دیتا ہے، خالص شہد دا دریا اللہ پاک نے اپنے بندے واسطے چلا دیتا ہے۔ اور جنت جو کی ہوئے گا وفاقہۃ کثیرہ، وفاقہۃ کثیرہ، اللہ پاک نے اپنے بندیاں واسطے کئی طرح دے باغات تیار کر چھڈے نے، ہر قسم دے میوے تیار کر چھڈے نے، ہر قسم دے پھل تیار کر چھڈے نے۔ اللہ کو اکبر، اللہ ادھر ویکھے گا اناراں دے جناب باغات نظر آ رہے نے، ادھر ویکھے گا سیباں دے باغات نظر آ رہے نے، ادھر ویکھے گا سارے ساتھی نا ماسک لگا کے بیٹھے نا۔ SHO صاحب دی طرف اعلان ہے، اللہ پاک انہاں دا بھی آنا قبول فرمائے، انہاں دی بھی مجبوری ہے۔ سارے ساتھی کوشش کرو جڑے گورنمنٹ نے سانو حکم دیتا ان دے مطابق اسی جمعہ پڑھائیے، اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے۔ ادھر ویکھے گا نا، ادھر ویکھے گا ادھر جڑے باغات نے اے سیباں دے نظر آ رہے ہون گے، ادھر ویکھے گا آ جڑے باغات نے اے امرود دے نے، انگوراں دے نے، اناراں دے نے۔ ایک صحابی نبی پاک کول آ گیا، آگے پوچھدا سونیا کیا جنت چوں بیریاں بھی ہون گیاں؟ آپ فرماندے نے ہاں گاں جنت چوں بیریاں بھی ہون گیاں، پر انہاں دے نال کنڈے نہیں لگے ہون گے۔ اللہ پاک دا قرآن کہندا فی صدر مخضود وطلق منضود وظل ممدود وماء مسکوب۔ اسی جنت چوں بیریاں بھی تیار کر دتیاں نے، ایڈے ایڈے وڈے بیر ہون گے جویں کڑیاں جڈے بیر ہون گے نا۔ اللہ کو اکبر، اللہ اے چادری صاحب، اے سردار صاحب، اے جناب نیک بندہ این کر کے اپنے پلنگ تے بیٹھا ہوئے گا، اینوں دوروں ایک پھل نظر آندا پیا ہے نا، اے پھل انج کر کے ایندا دل کیتا میں اس پھل نوں کھا لواں نا۔ سرکار فرماندے نے اے سیب انج کر کے چوکیں دے قریب آ جائے گا، اے پھل دے کول آ جائے گا، آپ ہی کٹ کے پلیٹ چوں پہ کے اندے سامنے آ جائے گا نا، آپ فرماندے نے کھا لوے گا نا۔ اللہ کو اکبر، اللہ ایک دوسرا سیب اندے نال ہی لگا، اے کہے گا مینوں بھی کھا لے، مینوں بھی کھا لے، اے کہے گا میں ہون تاں سیب کھادا ہے نا، اے کہے گا میں ویکھن چوتا ہوں تے ورگا واں، پر اللہ نے میرا ذائقہ اون نالوں چنگا تیار کر دیتا ہے۔ 70 ذائقے ایک پھل دے اندر نا 70 ذائقے ہون گے۔ دعا کرو اللہ قسمت دے اندر فرما دے۔ جب جنتی نے جانا ہے نا، سب تو پہلی جڑی مہمانی اللہ نے دینی ہے، ایک تا معروف ہے نا کہ مچھلی دی مہمانی، مچھلی بھی ہوئے گی پر 2 چیزاں اور ہون گیاں۔ ایک کیڑی مچھلی ہے؟ اللہ اکبر، اللہ یہ کوئی ساڑھے پاکستان دی مچھلی نہیں، اللہ پاک نے اپنے بندیاں واسطے جنت دی مچھلی تیار کیتی ہے۔ نبی پاک کو ایک یہودی آ گیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار بیٹھے نے، صحابہ بھی بیٹھے نے، اے یہودی آگے نبی پاک کو پوچھنے لگ پیا یہ تسی اللہ دے سچے نبی جے نا، میں نو یہ دسو جنت دے وچ سب تو پہلی مہمانی کی ہوئے گی؟ آپ فرماندے نے، آپ مسکران لگ پے، آپ فرماندے نے سب تو پہلے نا ایک تاں اللہ پاک اپنے بندیاں نو مچھلی دا روسٹ کیتی ہوئی مچھلی کھلان گے، اور دوسرا آ جڑی زمین جن تے آپ زندگی گزار دے پے نا، کل قیامت نو اللہ پاک دی روٹی پکان گے، اور سرکار فرماندے نے اللہ انہوں ہتھاں دے وچ نا انج کر کے چوڑا کرن گے، جویں مائی روٹی پکان لگے روٹی نو چوڑا کر دی ہے نا، پیڑا لے کے جویں انہوں چوڑا کیتا جاندا تاکہ روٹی کھلر جائے، اسی طرح ہی اللہ پاک دی روٹی پکان گے۔ اور جنت دے اندر اللہ پاک نے ایک بیل پال دے پہنے، اللہ پاک اس بیل دا سالن تیار کرنے گے، یعنی کہ مچھلی بھی ہوئے گی، روٹی بھی ہوئے گی، تے اللہ نے بیل دا سالن بھی بندے علی تیار فرما دیتا ہے۔ یہ بابا جی کہندے رہے نا، غور کریا جے، غور کہندے کی نے
اور جنت جندے وچ ہمیشہ جوانی اور جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ ہے مچھلی دی پہلی مہمانی اور جنت جندے وچ زمردی زمیناں اور جنت جندے وچ زمردی زمیناں زمیناں تے بچیاں نے سبز کلیاں کلیاں تے صبر سبز تکیے لگے نے بڑی عیش عشرت دریا وگے نے اور جنت جندے وچ نغمے کپورام اور جنت جندے وچ نغمے کپورام اور جنت جندے وچ شرابن تگورام اور جنت جندے وچ مٹھیاں کجورام اور جنت جندے وچ کواریاں ہورام ہوراں کاندیاں نقشے کٹے مصور ہوراں کاندیاں نقشے کٹے مصور کسے دل وچ نہیں آ سکدا اس دا تصور اللہ پاک نے تیرے لیے جنت نو بڑا سونا بنا دیتا ہے اور جنت دا موسم کہ ہو جائے گا نبی پاک فرماتے ہیں نہ تا جنت چوں گرمی ہوئے گی نہ جنت چوں سردی ہوئے گی بہار دا موسم ہوئے گا سورج بھی کوئی نہیں ہوئے گا نا اللہ دی طرف ایک خاص قسم دی روشنی ہوئے گی آپ فرماتے ہیں جنت چوں بیماری بھی نہیں ہوئے گی کوئی بندہ بیمار نہیں ہوئے گا نا جنت چوں اللہ پاک نے بندیاں نو ہر قسم دے عیب تو پاک کر دیتا ہے جنت چوں سواریاں گاندیاں ہون گیاں اللہ دے پاک پیغمبر کول ایک صحابی آ گیا نا کہندا سونیا جنت چوں اونٹ بھی ہون گے آپ فرماتے ہیں جو چاہو گے ہوئے گا آپ فرماتے ہیں تیرے واسطے اللہ پاک نے ایکو جہ گھوڑے تیار کر دیتے نے جنہاں نو اللہ نے پر لگا دیتے نے اے جنتی شہزادہ انہاں گھوڑیاں تے بیٹھا ہویا ہے آسمان دے اندر اڑدا پھردا جتے دل کرے گا اے گھوڑے لے کے چلے جان گے اللہ کو اکبر اللہ ایک دن ایکو جہ بھی آئے گا جنتی نوجوان جنت چوں بیٹھا ہویا ہے انہوں اپنے ماپے یاد آ گئے اپنے بہن بھرا یاد آ گئے اپنی اولاد یاد آ گئی اللہ سونے میرا دل کر دے میں اپنے رشتے داراں نال ملاقات کر لوانا اللہ اپنے والدین نو مل لوانا اپنے بہن بھراواں نو مل لواں اللہ پاک فرمان گے پریشان نہ ہو اسی تیرے واسطے انہاں دی دعوت دا انتظام کر دیتا ہے انہاں نو سنیا اسی دے دینے اسی تہاڈی دعوت تے ملاقات کروا دی دعوتاں ہون گیاں جنت چوں دعوتاں ہو رہی نے جنت چوں بندیاں دی ہر کاج پوری ہو جائے گی اے ویرا دنیا تے تو رب دیاں من لے کل قیامت نو اللہ تیریاں مندے رہن گے دنیا تے تو رب دیاں من اللہ تیریاں منن گے اللہ کو اکبر اللہ نبی پاک فرماتے ہیں ہر خواہش پوری ہو جائے گی اللہ دا قرآن کہندا ہے لَكُمْ مَا يَشَاءُونَ فِيهَا لَكُمْ مَا يَشَاءُونَ فِيهَا دنیا دے لوگوں اسی جنت چوں جو تسی چاہو گے تواڈے واسطے تیار کر دیتا ہے ہر شے تیار ہر شے اللہ پاک نے اپنے بندیاں نے تیار کی تھی ایک صحابی کھڑا ہو گیا سونیا کہ کوئی بندہ جنت جو زمیندارہ کرنا چاہے وہ کر سکتا ہے آپ فرماتے ہیں ہاں جنت جو زمیندارہ کر سکتا ہے اللہ اکبر اللہ پر اسے زمیندارہ پتہ ہی کیویں ہوئے گا آپ ہی ہل چل جان گے آپ ہی بی لگ جائے گا آپ ہی پانی لگ جائے گا تے کھاداں دی تے لوڑ پینی کوئی نہیں زمین دی مٹی بڑی زرخیز ہے اللہ اکبر اللہ آپ ہی جناب نے فصل پہ گی تھوڑی دیر نو کٹی جائے گی ڈھیر لگ جان گے دانے باہر آ جان گے صحابہ کہندے نے ایہو جا کوئی سوال کر سکدا ہے انصاری صحابی سوال کر سکدا ہے اللہ اکبر اللہ بہر کیف گل کرن دا مقصد ہے جنت چوں جو تسی منگو گے رب تانوں عطا فرما دے دعا کرو اللہ ساڑی قسمت چوں فرما دے جنت چوں جدوں ساریاں خواہشاں پوریاں ہو جان گیاں نا ساریاں بندیاں دیاں ڈیمانڈاں پوریاں ہو جان گیاں ایک دن جنتی نوجوان جنتی شہزادے بیٹھے ہوئے نے اللہ پاک انہاں نال گل کرن گے اللہ اہل جنت سے چاتی مارن گے اور جنت والے ہوں
تسی میرے تے راضی جے؟ ہاں اللہ سونے اسی تیرے تے راضی ہاں۔ اللہ پاک فرمان گے کسے اور شادی لوڑتا نہیں۔ اے جنتی کہن گے یا اللہ اور شاید کاندھی لوڑ پہ سکتی ہے، ہر شاید ساڑھے گل موجود ہے، ہر چیز موجود ہے۔ اللہ پاک فرمان گے ایک نعمت باقی ہے، او کی ہے؟ اللہ دا قرآن کہندا لَهُمْ مَا يَشَاءُونَ فِيهَا وَلَدَيْنَا مَزِيدٌ۔ اللہ پاک فرمان کے ایک تواڈے واسطے میں چیز باقی رکھی ہے۔ اے جنتی کہن گے اللہ سونے کی چیز باقی ہے۔ اللہ پاک فرمان کے او فلاں جگہ تے کٹھے ہو جاؤں، اے فلاں جگہ تے کٹھے ہو جان گے۔ جنت چو ایک بازار اللہ پاک نے تیار کر دیتا ہے، اے سارے جنتی اس بازار چو لنگ دیاں ایک میدان چو کٹھے ہو جان گے، اوتے سارے بیٹھے ہون گے، کئی کستوری دے ٹیلیاں تے بیٹھے ہون گے، کئی کستوری دے ممبراں تے بیٹھے ہون گے، کئی کرسیاں تے بیٹھے ہون گے۔ اوتے پھر اللہ پاک اپنے بندے نو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ جنتی اللہ دا دیدار کرنگے، سب کچھ بھول جان گے۔ نبی پاک فرماندے نے اللہ دا دیدار کرنگے، انہوں اللہ دا دیدار سب تو پیارا لگے گا۔ اے جنت دیاں حوراں بھی بھول جان گے، اے جنت دے باغات بھی بھول جان گے، انہاں دے چہریاں تے حسن اور بڑھ جائے گا۔ اے کہن گے یا اللہ سانو جنت دی بھی لوڑ نہیں، حوراں دی بھی لوڑ نہیں، یا اللہ تو ساڈے سامنے ہوئے اسی تینوں ویندے رہیے، تھکیے بھی نہ کیے بھی نہ، اللہ بس اسی تینوں ویندے ہی رہیے۔ اللہ کو اکبر۔ اللہ دے دیدار تو بعد اللہ پاک اعلان کر دیں گے اے میرے جنتیوں میں تواڈے تے راضی ہو گیا واں، راضی ہو گیا واں، اے کو جا راضی ہویا، اج تو بعد میں تواڈے تے کدی ناراض نہیں ہوواں گا۔ اللہ پاک فرمان گے آج تو بعد میں ناراض نہیں ہاں، پھر ہمیشہ واسطے میں تواڈے تے راضی ہو گیا ہاں۔ اس تو بعد کی ہوئے گا؟ اس تو بعد جدو جنتی جنت نو چلے جان گے، جہنمی جہنم نو چلے جان گے، جیڑی زندگی ہے نا آ جیڑی موت اینو ایک مینڈے دی شکل چ لے آ کے اللہ پاک جنت تے جہنم دے درمیان رکھ کے ذبح کر دیں گے، موت نو کیتا جائے گا اور اعلان ہو جائے گا آج تو بعد جڑا جنتی ہے او ہمیشہ جنت چو رہ گا، انہوں کوئی کر سکتا نہیں کر سکتا، تو جڑا جہنمی ہو ہمیشہ لی جہنمی ہے۔ میرے بھائیوں یہ جنت ہے جڑی اللہ پاک نے اپنے بندیاں واسطے تیار کی تھی۔ اللہ کے دعا گئے اللہ ساری قسمت دے اندر بھی فرما دے، ٹوٹے پھوٹے لفظاں دے نال تواڈے سامنے یہ جنت دا تھوڑا جا نظارہ پیش کیتا ہے۔ اللہ کے دعا گئے اللہ پاک ساڑے سارے دی قسمت چو فرما دے۔ اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔